حج دا ثواب چہرہ ویکھیں جے ماں دا، حج دا ثواب چہرہ ویکھیں جے ماں دا، کیسا ہی رتبہ ٹھنڈے باغ دی چھاں دا، خدمت انہاں دی دونوں جگ دی بھلائی ہے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے، پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنے گھر وچ آن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ ہمیشہ تو ہی بات چلی آ رہی ہے، اپنے گھر کوئی اونوں ہی سادہ جدے نال کسے نوں پیار ہوئے، کدی کسے دشمن نوں اپنے گھر نہیں سدیا۔ معلوم ہوندا ہے آج دے دوست بزرگ اللہ دے گھر چاہے ہیں، اللہ مالک نے آن دی توفیق دتی اتے آئے۔ اللہ پاک سبنا دانا قبول فرمائے۔ پہلا بھی تسی علماء کرام دے بیانات سن چکے ہو، اور انشاءاللہ میرے تو بعد حافظ اسحاق اکاڑوی صاحب تشریف فرمانے، انہاں دا بیان ہوئے گا۔ دعا کرو اللہ پاک انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ اور تسا دیکھ لیا کہ مولانا منظور صاحب اللہ دے فضل نال وہ بھی تشریف لیا چکے نے، اللہ پاک انہاں دی حفاظت فرمائے۔ تسی اشتہار تے اے پڑھے ہیں کہ اج دا پروگرام مرشد اعظم سیرت مرشد اعظم تے موضوع تے، لیکن مولانا عبدالغنی محمدی صاحب انہاں نے مینوں حکم دیتا ہے کہ تسا ماں دی شان بیان کرنی ہے، ماں دی عظمت بیان کرنی ہے۔ اللہ پاک کے دعا کرو کہ اللہ پاک مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اے بھائی نے مسئلہ پوچھا ہے جی اے ویڈیو مسجد بنانی جائز ہے کہ نہیں؟ جڑے مولوی بنا رہے ہیں اے وہ بھی تو مولوی، انہاں کو پوچھو، میرے کو پوچھنے دی کہڑی لوڑ؟ کیونکہ جڑے بنا رہے ہیں نا وہ بھی مولوی نے نا اس مسجد دے، وہ بنا رہے ہیں، یا انہاں کو پوچھو، یا پھر جنہاں دی دلیل دتی جاندی مسجد نبوی چ بنوا رہے ہیں لوگ، مسجد نبوی چ بن رہی ہے، کعبۃ اللہ چ بن رہی ہے، انہاں کو پوچھو بھی جائز ہے کہ ناجائز ہے۔ میں تے ایک طالب علم ہوں، مینوں تے پتہ ہی نہیں بھی یہ جائز ہے کہ ناجائز ہے۔ بار کہہ میں اللہ کے دعا کرنا اللہ تہاڈی محبت قبول فرمائے، اللہ تہاڈے ساریاں دا آنا قبول فرمائے۔ بھائیوں، ماں دی شان، ماں دی عظمت اے اونوں ہی پتہ جنہاں دیاں ماواں تر گئیاں نے، دوسرے نوں نہیں پتہ ماں دی کی شان ہے۔ یا پھر پتہ ہے آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پتہ ہے کہ ماں دی کی شان ہے۔ اللہ اکبر، اللہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام دے نال جا رہے نے، ابوا نامی جگہ تے میرے نبی گزرے، قبرستان دے کولوں دی میرے نبی گزرے نام۔ اللہ دے پاک پیغمبر کی دیکھ دے نے؟ ایک قبر، ایک مٹی دی ٹھیری ہے۔ اللہ دے پاک پیغمبر اے دے کول بیٹھ کے میرے تواڈے پیرو مرشد روئی جاندے نے، روئی جاندے نے، آپ دیاں اکھاں وچوں تریپ آنسو جاری نے۔ اللہ اکبر، اللہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین پریشان ہو جاندے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی اگے ہو کے کہندے نے سونیا کیڑی گل رون دی، جے کوئی ایسی گل سانو بھی دسو اسی بھی رو لئیے۔ آپ فرماندے نے عمر تینوں نہیں پتا ہے میری ماں دی خبر ہے،
اے میری ماں آمنہ دی قبر ہے. اللہ دے پاک پیغمبر نو او بھی ویلے یاد آئے ہون گے نا. 5 سال دی عمر ہے میرے نبی دی. حضرت آمنہ میرے مصطفیٰ نو مدینہ طیبہ تو لے کے مکہ منورہ دے اندر جا رہیاں نے. ابوا نامی جگہ تے پہنچ کے بی بی آمنہ نے اللہ کو لے جانے دیاں تیاریاں کر لیاں. اج کر کے میرے مصطفیٰ نو ویکھی جا رہیاں نے, نالے روئی جا رہیاں نے. فرما دیاں کی نے عمر تیری وچ برکت ہووے, عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی. اکھی میریاں ہنجوں رون نیند اجل دی آئی. اللہ دے پاک پیغمبر نو او ویلے یاد آ گئے ہون گے. دوست اج ویلا ہی تم ہی ماپیاں دی قدر کر لینا. اللہ تو جلال دی قسمیں ماپیاں ورگی دنیا تے نعمت ہی کوئی نہیں. مولانا کہندے نے دنیا اندر ماں پیو ورگی نعمت ہور نہ کوئی. جے تر گئے تے مڑ پچھتاویں, جد تر گئے تے پھر پچھتاویں, پر ویلا لنگ گیوئی. اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے. اللہ پاک فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم, اے تیرے رب دے فیصلے نے. اللہ تو بغیر کسی دی عبادت نہ کرو. اللہ تعبدوا الا ایاہ. ایک صحابی میرے نبی کو آندا ہے, آ کے کہندا سونیا اللہ دے پاک پیغمبر جی سانو اے دسو نا کبیرہ گناہ کیے. آپ فرماندے نے ان تشرک باللہ ندن, تو اللہ پاک دے نال کسے نو شریک بنائے اے کبیرہ گناہ ہے. اے کہندا سونیا اس تو بعد کبیرہ گناہ کیے. آپ فرماندے نے حقوق الوالدین ماپیاں دی نافرمانی کرنی اے بھی کبیرہ گناہ ہے. دوستو جویں اللہ نال شرک کرنے والے بندے نو اللہ نے معاف کوئی نہیں کرنا, ایویں ماپیاں دیاں گستاخیاں بے ادبیاں کرنے والے نو بھی اللہ نے معاف کوئی نہیں کرنا. جے ماپیاں دا تو بے ادب تے گستاخ ہے, انج نمازاں بھی پڑھی جانا ہے, انج روزے بھی رکھی جانا ہے, انج تہجداں بھی پڑھی جانا ہے, تینو جنت نہیں ہو لبنی. جنت تے دوزخ دے درمیان چ اللہ پاک نے آراف نامی جگہ تیار کیتی ہے. ایتھے او بندے جان گے جڑے ماپیاں دے نافرمان نے. اس واسطے ویرا اللہ دا قرآن اعلان کر رہا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا والدین احسانا. ماپیاں دے نال سونا سلوک کریا کر, ماپیاں دے نال اس نے سلوک نال پیش آیا کر, میٹھی زبان ماپیاں دے سامنے استعمال کریا کر. اللہ دا قرآن کہندا ہے اما یبلغن عندک الکبر, انہاں دوواں وچوں تیرے نزدیک تیرے کول دوواں وچوں کوئی بڑھاپے نو پہنچ جائے. اللہ پاک دا قرآن کہندا ہے فلا تقل لہما اف, انہاں ماپیاں نو اف تک بھی نہ کہیں. میرا تے عقیدہ ویر ماں دی جتی نو جتڑی بھی نہ آکھیا کر. ماں اللہ پاک نے ایسی نعمت بنا دیتی ہے, ماں اللہ پاک نے ایسا ماں نو شان دے دیتا ہے. حضرت جابر رضی اللہ تعالی عنہ میرے نبی کو لاندے نے کہندے نے سونیا مینوں اجازت دیو میں اللہ دے راہ وچ جہاد کر لی جاواں. جان دیو نا جہاد کرن والے دا کنا مقام ہے. آپ فرماندے نے ایک دن یا ایک رات اللہ دے راہ چ لگ جائے خیر من الدنیا و
ما فیہا، اے ساری دنیا نالوں بہتر ہے۔ مجاہد دی شان اللہ پاک نے بڑی بنائی ہے۔ اے صحابی رسول میرے نبی نو کہندا سونیا مینوں اجازت دیو نا میں اللہ دے راہ وچ جا کے جہاد کراں۔ آپ فرماندے نے ماں زندہ ہی؟ کہندا جی حضور ماں زندہ ہے۔ آپ فرماندے نے جا جا کے ماں دی خدمت کر، اللہ نے جنت ماں دیاں پیراں تھلے رکھ چھڈی۔ ماں دے قدماں دے کول جنت ہے۔ اوے ماواں نو چڑکیاں نہ کر، ماواں کولوں دعاواں لیا کر، بد دعاواں کولوں بچیا کر۔ اللہ دی قسم ماں دی دعا تار دیندی ہے، بد دعا مار دیندی ہے۔ دعا تار دیندی ہے، بد دعا مار دیندی ہے۔ جے نہیں یقین امام بخاری رحمت اللہ علیہ، حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھتے ہیں حضرت امام بخاری رحمت اللہ علیہ دیاں بچپن چکھاں خراب ہو گئیاں، ماں روز اٹھ کے تہجد ویلے دعا کر دیے اللہ میرے بخاری دیاں اکھاں صحیح کر دے۔ تہجد دا ویلا ماں اٹھ کے روز دعا کر دیے تمہیں ماں نو اینا سکھ دے، اینا ماں نو آرام پہنچا۔ تیری امی بھی تہجد ویلے دعا کریا کرے کیونکہ وہ ویلا قبولیت دا ہوندا ہے۔ سید میر نے بڑی پیاری بات کہی ہے، کہندے نے او واہ واہ لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، سونے رب سچے اگے رونے دی، پڑھ لا الہ الا اللہ۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ دی امام تہجد ویلے روز دعا کر دیے آندی اللہ میرے بخاری دیاں اکھاں صحیح کر دے، اللہ میرے بخاری دیاں اکھاں صحیح کر دے۔ غور کریں دوستان، ایک دن دعا نہیں، مہینہ دعا نہیں، سال دعا نہیں، امام بخاری دی ماں 2 سال تک دعا منگ دی رہی۔ 2 سال تک حضرت امام بخاری دی ماں دعا کر دی رہی اللہ سونیا میں تے بخاری نو محدث بنانا سی، میں تے حافظ قرآن بنانا سی، اللہ سونیا اے تے مسجد اپنے آپ جان جوگا ہی نہیں، اے تے کچھ کرن جوگا ہی نہیں، اکھاں تو بغیر بندے دی زندگی کہاں دیئے۔ اماں جی تہجد ویلے اٹھیاں، اٹھ کے دعا کی تھی، امام بخاری رحمت اللہ علیہ دی ماں دعا کر کے سو جاندیاں نے، دعا ایویں کیتی اللہ اکبر اللہ۔ حضرت امام بخاری دی ماں کہندی ہے اللہ جے میرے پتر بخاری لی اکھاں کوئی نہیں تے جواب دے چھڈ۔ ناز نال دعا کی تھی، اللہ دیاں بندیاں نو رب تے ناز ہوندا ہے، کدی کدی او ہولے ہولے قبول کردا ہے، ایڈی جلدی قبول نہیں کردا، اونج تے اوندا وعدہ ہے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخل۔ اللہ دے مینوں جدوں مرضی پکاری جاؤ۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ دی ماں کہندی اللہ جے میرے بخاری لی اکھاں کوئی نہیں تے جواب دے دے۔ کہ رب جواب دیندا ہے، وہ تک کافراں نوں جواب نہیں دیندا، جڑا نہ منے اونوں جواب نہیں دیندا، تینوں مینوں کیویں جواب دے سکدا ہے؟ اور او دی ایکسچینج 24 گھنٹے کھلی جدوں مرضی آؤ۔ وہ تے آپ کہہ رہے ہیں اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، کیوں غیراں دے در جانا ہے، پڑھ لا الہ الا اللہ۔ یا اللہ مرید کی درین والے بندے کہندے نے پھر تینوں اسی کتھے لبھیے، سانوں تے رب لبدا کوئی نہیں پیا۔ اللہ دے نے او ایویں لب نہ مینوں بیابان اندر،
ایویں لب نہ مینوں بیابان اندر، میں تاں وسنا ہاں تیری جان اندر، ذرا ویکھ تے مار دھیان اندر، پڑھ لا الہ الا اللہ۔ اللہ سونے تینوں مل لگیا کنا کو کرایہ لگدا ہے؟ اللہ دے نے اوے مینوں ملن دا لگدا کرایہ نہیں۔ کچھ کروڑ کے بندہ مسیتے آ جائے کنے پیسے لگتے ہیں؟ چلو جڑے دوروں ہیں انہوں نے تو کرایہ چار نہیں لگا ہوئے گا، جڑا اتوں اٹھے مسجد چاہے اپنے گھر مسلے تے بہ جان، اپنی محلے دی مسجد چلا جائے کرایہ لگتا ہے؟ اور مینوں ملن دا لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، نالے چوکیدار بٹھایا نہیں، پڑھ لا الہ الا اللہ۔ اللہ تیرے بندیاں دے نے، کسے وڈے بندے نوں ملنا ہوئے سیباں دیاں پیٹیاں لے جانیاں پیندیاں نے، تحفے تحائف لے جانے پیندے نے، تیرے کول آئیے تے کی لے کے آئیے؟ اللہ دے نے اوے خالی ہاتھ آویں چولی بھر دیواں، خالی ہاتھ آویں سروں ننگا آ جا پیروں ننگا آ جا، جے کپڑے کوئی نہیں ہوتے گلوں ننگا آ جا، اوے خالی ہاتھ آویں چولی بھر دیواں، تینوں مال اولاد تے سر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، پڑھ لا الہ الا اللہ۔ اللہ تیرے بندے پوچھتے ہیں کدی سو بھی جاندے ہو گے نا؟ ساڈا ایم این اے سو جائے، ایم پی اے سو جاندا ہے، تھانے دار سو جاندا ہے، صدر وزیر اعظم سو جاندے نے۔ اللہ دے نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم۔ اللہ دے نے اور رواں جاگدا میں کدی سوندا نہیں۔ کوئی رب سوندا ہے؟ نبی سو جاندے نے، ولی سو جاندے نے۔ میں قرآن چ پڑھیا کئی ولی 300 سال ہی ستے رہ جاندے نے، اور رواں جاگدا میں کدی سوندا نہیں، راکھی جگ دی کراں انگلوندا نہیں، تو تے پھر بھی میرے بوئے آندا نہیں، پڑھ لا الہ الا اللہ۔ بات دور نہ چلی جائے، امام بخاری رحمت اللہ علیہ دی ماں تو امام کے سونگ خواب وچ بابا جی ابراہیم پیغمبر علیہ السلام نال ملاقات ہوندی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے بی بی تیریاں بہتیاں دعاواں کرن دی وجہ کر کے اللہ نے تیرے بیٹے محمد بن اسماعیل دیاں آنکھاں صحیح فرما دتیاں نے۔ دن چڑھیا امام بخاری اٹھ کے ویکھدے نے، اما جی بھی اٹھیاں کی ویکھدیاں نے پتر دیاں آنکھاں بالکل صحیح نے۔ اگے باؤں پھڑ کے مسیح تے جانا پیندا سی، باؤں پھڑ کے گھر لے آنا پیندا سی۔ ہن ماں دی دعا نال امام المحدثین بن گئے، ہن ماں دی دعا نال صحیح بخاری 16 سال دے اندر میرے امام بخاری نے 16 سال دے اندر ریاض الجنہ، اور جنہوں نبی پاک نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، پہلا غسل کرتے نے، دوگانا پڑھ کے استخارہ کرتے نے۔ امام بخاری رحمت اللہ علیہ مسجد نبوی دے اندر ریاض الجنہ دے اندر بیٹھ کے 16 سال دے اندر صحیح بخاری لکھ دے نے۔ نعرہ تکبیر، عظمت قرآن، شان قرآن، مولا محمد شریف علی باری صاحب اللہ زندہ۔ آپ دیکھنا اج بھی ماں دی دعا قبول ہوندی ہے، ماں دی خدمت کر، اج بھی دعا۔ آ ذرا تن میں سیالکوٹ دی زمین دی سیر کرواواں جتھے آل پاکستان اہل حدیث کانفرنس ہو رہی، جاؤ گے نا کہ ٹلے رہو گے؟ اور جانا ہے جاؤ گے نا؟ جڑے نہیں بول جو نا نہیں جانا، کہاں جی مولانا جاؤ گے نا؟ مسیتے بہ کے وعدہ کرتے پہ ہو، اصل چ مسئلہ حرمت رسول دا ہے، جانا چاہیے۔
اللہ ہر نو توفیق عطا فرمائے۔ آ نظر تینوں سیالکوٹ دی زمین دی سیر کروا دیواں، مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ، ادھروں رمضان دا چن پیا چڑھدا ہے، ماں مسجد دے دروازے اگے گئی تے خادم کولوں جا کے پوچھ دیے، وے مسجد دیاں خادماں ساڈی مسیتے اجکل قرآن کنے سنانا ہے، تراویاں کنے پڑھانیاں نے؟ مسجد دا خادم کہندا بی بی جڑے قاری نے قرآن سنانا ہے او دا نام ابراہیم قاری ہے، تے ماں ٹھنڈا ہاکا بھر کے آسمان والے منہ کر کے کہندی ہے اللہ میرا بھی ابراہیم کدی قرآن سنائے گا۔ اور ماواں دیاں ریجاں ہوندیاں نے، ماواں دیاں خواہشاں ہوندیاں نے، کئی ماں اس قسم دی ہوندی ہے، ایک ماں ہو جی ہے آندی میرا پتر پٹواری لگ جائے، ایک ماں آندی ہے میرا پتر ڈی سی لگ جائے، ایک ماں آندی ہے میرا پتر سپاہی لگ جائے، کوئی ماں آندی ہے میرا پتر وزیر بن جائے۔ حضرت مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ دی ماں آسماناں والے منہ کر کے کہندی ہے اللہ میرا ابراہیم نہیں کدی قرآن سنائے گا نا۔ مولانا میر سیالکوٹی رحمت اللہ علیہ مسجد دی چھت تے بیٹھے سن، دوڑ کے دروازے اندر آئے، آ کے کہندے نے امی تو چاہنی ہے میں قرآن سناواں؟ آ بیٹا میرا بھی جی کردا ہے میں بھی حافظ قرآن دی ماں بن جاواں۔ مولانا میر سیالکوٹی رحمت اللہ علیہ کہندے نے امی تو دعا کر دے میں محنت کر دینا وا، امی تو دعا کر میں کوشش کرنا۔ ماں نے دعا منگنی شروع کر دیتی، مولانا میر سیالکوٹی رحمت اللہ علیہ نے کوشش کرنی شروع کر دیتی۔ مولانا صبح سپارہ یاد کرتے نے، رات نو سنا دیندے نے، صبح یاد کیتا ہے رات نو سنا دیتا ہے۔ 30 روزے مک گئے، 30 سپارے بھی مک گئے۔ جتھے لوکاں نو عید دا چاہے، ماں نو عید دا بھی چاہے، پتر دے حافظ ہون دا بھی چاہے، اوے ماما دیاں دعاواں تار دیندیاں نے، بد دعاواں مار دیندیاں نے۔ جا صحیح بخاری پڑھ کے دیکھ لے، اے میری تیری بات نہیں ہو، اے کائنات دے سردار نبی دی بات ہے، جگاں دے پیر دی بات ہے۔ آپ فرماندے نے ایک ولی اللہ نو حجرے چ باتاں کردیاں 60 سال گزر گئے، 60 سال نفل پڑھدیاں گزر گئے، عبادتاں کردیاں گزر گئے۔ ماں دروازے تے آئی، آ کے کہندی وے جریج میری گل سن لے۔ جریج نے نفل لیتے نے، آندا ہن نفل چھڈاں تے ماں دی سنا نا، نفل ہی پڑھی جا رہا۔ ماں ایک دن آئی، دوجے دن آئی، آندی وے جریج میری گل تے سن، پر حضرت جریج ولی نے نماز ہی نہیں تھی، ماں دی گل سنی کوئی نہیں، نفل ہی پڑھی جا رہے نے۔ اللہ اکبر اللہ، ماں کھلو کھلو کے تھک گئی، آندی وے جریج جا ادوں تک تینوں موت نہ آوے جب تک ذلت دا منہ نہ ویکھ لویں، ادوں تک تینوں موت نہ آوے جب تک کسے کنجری دا منہ نہ ویکھ لویں۔ جریج ولی نمازاں پڑھی جا رہے ہیں، نفل پڑھی جا رہے ہیں، جڑے مرید پیراں تھلے ہاتھ دیندے سن انہاں نے حجرہ ڈھا دتا، بٹے مارنے شروع کر دیتے، مار مار کے بٹے لہو لہان کر دیتا۔ حضرت جریج فرماندے نے لوگوں گل تے دسو گل کی ہے؟ حضرت جریج نو لوگ کہندے نے آ بی بی آندی ہے آ جڑا بچہ میں جنے یہ جریج ولی دا بچہ ہے، حرام دا بچہ ہے، یہ بی بی کہندی تیرا بچہ ہے۔ حضرت جریج فرماندے نے گل مینوں سمجھ چ آ گئی ہے، گل اے نہیں۔ حضرت جریج وضو کردے نے، وضو کر کے اس نکے جے بچے دے سر دے اوتے ہاتھ رکھدے نے، کہندے نے اوے نکیا جا بچیا اللہ دے حکم نال بول کے دس تیرا بابا کون ہے؟ صحیح بخاری چ لکھیا ہے اے نکا جا بچہ بول کے آندا ہے تینوں تے لوگاں بٹے ایویں مارے نے، میرا باپ تے فلانا بکریاں دا چھیڑو ہے۔
لوگ کہندے نے حضرت اجازت دیو تے سونے دیاں اٹاں دا اجرا بنا دئیے. حضرت جراج فرماندے نے مینوں ہو جائی سادہ بنا دیو. مینوں پتہ لگ گیا ہے میری ماں نے بد دعا دے دیتی ہے اور ویر ماواں دیاں دعاواں تار دیندیاں ہی بد دعاواں مار دیندیاں ہی. حضرت موسیٰ علیہ السلام ایک دن آندے نے اللہ میرا جنت دا گوانڈی تے وخا جنت دا گوانڈی کون ہے؟ جنت چ نبی دا گوانڈی کون ہے؟ کیوں جی تسی بھی چاہتے ہو نبی پاک دا گوانڈ مل جائے؟ چاہتے ہو نا؟ ایک صحابی میرے مصطفیٰ دا حضرت ربی دن رات خدمت کردا دن رات جوڑا سیدھا کر دیندا ہے بستر بچھا دیندا ہے لوٹا پانی دا پھڑ کے باہر چلا جاندا ہے. آپ فرماندے ربی یار شادی کیوں نہیں کروانا؟ کہندا سونے جے شادی کروا لی بیوی بچیاں چ پھس جاواں گا میں کہنا ہر ویلے تانوں ویکھدا ہی رہواں. اللہ دعا کرو اللہ خواب وچ اپنے محبوب دی زیارت کروا دے. کیوں جی ہو سکتی کہ نہیں؟ امام بخاری رحمت اللہ علیہ صحیح بخاری چ باب بنے اور حدیث پیش کی تھی من رانی فی المنام فقد رانی. لوگوں جنہوں خواب میری زیارت ہوئی انہوں میری زیارت ہوئے گی. ان الشیطان لا یتمثل بی او فی صورتی او کما کار سلم. آپ فرماندے نے اللہ نے میری تصویر اتے انہیں پیرے لا چھڑے نے شیطان میری تصویر بانی نہیں سکتا. جے کسی نے نبی پاک دی زیارت ہوئے نا تے نبی پاک دی زیارت ہوئے گی. اللہ اے صحابی پتہ کہندا ہے آندا سونے جی کردا تانوں ہر ویلے ویندا ہی رہواں. پتہ کی کہندا ہے آندا دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں. سبحان اللہ. دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں. مینوں ایو جیا سونا ہور لبدا ہی نہیں. سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. آپ فرماندے نے ربی اج پھر منگ لے جو کچھ منگنا ہی سل معاشیتا منگ کی منگنا ہی اج جو منگے گا رب کو لے دیاں گا. حضرت ربی سوچی پہ گئے کی منگا. غور کری نا دوستا شاید میرا ربی اے سوچ رہا ہوئے جے اولاد منگا میرے نبی دا 18 مہینیاں دا ابراہیم گود خالی کر گیا ہے. جے رزق منگا نبی پاک دے چنیاں 40 دن اگ نہیں بلدی کی منگا. سوچ سوچ کے آندا ہے اسالو کا مرافقہ کا فل جنہ. محبوبہ اور تے کسے چیز دی لوڑ ہی کوئی نہیں جے لے کے دیندے جے تے جنت اپنا گوانڈی لے دے. وہ یہ آندا سونیاں تہاڈا گوانڈی ہوواں تے آپ نے اے نہیں فرمایا بھی جا تو میرا گوانڈی. آپ نے فرمایا ہے آئنی علی نفسے کا بکثرت السجود او بکثرت النوافل. میرا ربی لمبے لمبے سجدے رب نو تو کریا کر بہتے نفل تو پڑھیا کر گوانڈ میں لے دیواں گا. اور نبیوں دا گوانڈ تے اج ملنا ہے. جناب موسیٰ علیہ السلام آندے نے یا اللہ میرا گوانڈی تے وخا گوانڈی کیڑا جنت دا گوانڈی. اللہ اکبر. اللہ کریم نے فرمایا میرے نبی موسیٰ باہر بازار چلا جا فلانا جڑا کسائی گوشت بیچ رہا نا کسائی گوشت کرنے والا او تیرا گوانڈی. حضرت موسیٰ علیہ السلام او دے کول چلے گئے. اے سارا دن گوشت بیچتا رہا. شام دے قریب کہنے لگے کہ اج میں تیرا مہمان. موسیٰ علیہ السلام فرمان لگے اج میں تیرا مہمان. انہیں جلدی جلدی اپنے گھرے پیغام بھیجیا. کہندا ہے ایک بندے دے بجائے 2 بندے دا کھانا تیار کریا جے. حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے میں ویکھنا چاہتا سی اے عمل کی کردا ہے. اللہ پاک نے اینو میرا گوانڈی کیوں بنایا؟ موسیٰ علیہ السلام فرماندے نے اے اپنے گھر چلا گیا. اے دی بڈھی ماں سی. بڈھی ماں ضعیف العمر اٹھ کے بیٹھ نہیں سی سکتی چل پھر نہیں سی سکتی. انہیں جا کے اپنی ماں دا سر اپنے گود چ رکھ لیا تے روٹی لے کے نا روٹی دے ٹکڑے شوربے چ بگو کے اپنی امی دے منہ چ پا رہے ہیں. اے دی ماں رج گئی آسماناں والے منہ کر کے کہندی اللہ میرے پتر نو موسیٰ نبی دا گوانڈ نصیب فرما دے. ماں دی دعا تے ویر بڑی شے. کدی ماں کو دعا لے لیا کر
میرے شیخ حضرت مولانا عبدالرشید صاحب مجاہد آبادی اللہ انہاں دی عمر چ برکت فرمایا کردے نے او ایک پاسے 70 ولی دعا کرن ایک پاسے کلی ماں دعا کرے اللہ 17 ولیاں ماں دی دعا پہلا قبول فرما دے نے کدی ماں کو دعا لیا تے کر کے تیرا کاروبار نہیں چلدا تیری دکان نہیں چلتی تیرے رزق کی برکت کوئی نہیں کائنات دے سردار نے فرمایا ماپیاں دی خدمت کر اللہ تیری دکان چلا دے گا جڑا تو لقمہ پیو نو کھلایا ہے نا یا دودھ دا گھٹ ماں نو پلائی میرا تے عقیدہ تو کسے مصیبت چ قابو آ جائے او دا حوالہ رب نو پیش کر دے اللہ تیری مصیبتاں دور فرما دیں گے سن لو ذرا دھیان نال ماشاءاللہ حافظ ساکو کارڈ بھی آئے نے دعا کرو اللہ صحت عطا فرمائے اللہ دے پاک پیغمبر فرماندے نے صحیح بخاری دی حدیث غور کریں آجے دوستو آپ فرماندے نے 3 بندے جا رہے سن 3 آدمی جا رہے سن جاندیاں بارش شروع ہو گئی اندھیری آ گئی ایک پہاڑ دی غار ادھے وچ جا کے لوگ گئے اجے پہاڑ دی غار چ داخلی ہوئے نے نا ایک پہاڑ دا پتھر اتو کھسکیا تھلے غار دے منہ اگے آ گیا پتھر اینا وزنی ہے اے پرے نہیں کر سکدے ہلا نہیں سکدے نکل نہیں سکدے آپس کہندے نے ہن مرے ہی مرے ہن اسی باہر نہیں جا سکدے ساڈا کسے نوں پتہ ہی کوئی نہیں گھر والے نوں پتہ ہی کوئی نہیں تے موبائل ادوں کوئی نہیں سن ادھر رنگ مار دیں بھی اسی قابو آئے پہ اللہ یہ تو ترقی دا دور ہے نا اے پہاڑ دی غار چ قابو آئے پے نے کسے نوں پتہ ہی کوئی نہیں بیلیاں دوستاں نوں پتہ ہی کوئی نہیں گھر والے نوں پتہ ہی کوئی نہیں تے تینوں ہی بندے کھڑے ہو گئے آپس چ ایک دوجے نوں کہندے نے جڑیاں نیکیاں کیتیاں جے تانوں زندگی چ کوئی نیکی کرن دا موقع ملیا انہاں نیکیاں دا رب کے وسیلہ پاؤ انہاں نیکیاں نوں اللہ دے سامنے پیش کرو جے تے تہاڈیاں نیکیاں قبول ہویاں تے اللہ تانوں اس مصیبت تو نجات دے دے اور نیک عمل دا وسیلہ لینا جائز جوں دے بندے دا بھی وسیلہ جائز جوں دے بندے دا بھی وسیلہ جائز نیک عمل دا بھی وسیلہ جائز جا بخاری پڑھ کے دیکھ لے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ دے دور چ بارش بند ہو گئی حضرت عمر فاروق ساتھیاں نو باہر لے گئے نبی علیہ السلام دے چاچا جی سردار عباس نو باہر لے گئے تے باہر جا کے دعا پہ منگدے نے اللہم انا نتوسل الیک بنبیک اللہ سونے اگے جے بارش دی لوڑ پیندی سی تیرے نبی دے وسیلے نال اسی بارشاں منگ لیندے ساں تیرے نبی کولو دعا منگوا لیندے ساں بارشاں پہ جاندیاں سی اللہ سونیا ہن بارشاں پیندیاں کو نہیں پیاں تیرا نبی تا دنیا تو تر گیا اللہ تیرے نبی دے چاچے عباس نوں لے کے آئے ہاں اللہ بارش برسا دے صحابہ جدوں لوڑ پیندی سی نبی پاک کول آندے سی سونیا دعا کرو امام بخاری نے باب بنیا صحیح بخاری چ اور حدیث پیش کی تھی بارش بند ہوگی میرے مصطفیٰ دے زمانے چ ایک عربی پینڈو بندہ دیہاتی بندہ مسجد دے پچھلے گیٹ میں آ کے کھلو گیا صحیح بخاری چ انج لکھیا ہے پینڈو جا عربیون ہے پینڈو دیہاتی تے مسجد دے پچھلے دروازے کھلو کے پتہ کیا ہے ادھر غور کریا جی اللہ کرے عقیدہ صحیح ہو جائے آمین آندا ہے ادعو لنا ادعو لنا اے نہیں کہندا کہ محبوبہ می پا دیو اے نہیں آکھیا سونیا می پا دیو اے نہیں آکھیا سونیا بارش برسا دیو ہے پینڈوے ہے جنگلی آندہ کیے آندہ ادعو لنا محبوبہ اللہ کے دعا منگ دے اللہ رحمت دی بارش پا دے صحابیاں دا کیدا ہے نبی رب کولوں بارشاں پوا سکدا ہے آپ پا سکدا
رب کو بارشاں پوا سکتا ہے؟ آندا سونیا ادو لانا اوتھے بخاری چ لکھیا ہے میرے مصطفیٰ نے انج کر کے ہاتھ چک دیتے، جمعے دا خطبہ ہو رہے ہیں، اے عربی دروازے بڑے دروازے چ کھڑا ہے، میرے نبی نے اوتھے ہی دعا والے ہاتھ چک دیتے، آندے نے اللہم اسقِ عبادکا وبہائے مقام، اللہ سونے رحمت دی بارش پا دے۔ صحابی آندا ہے میرے نبی نے دعا کی تھی، بدل گج پے، خطبہ ختم ہویا، اسی کراں نوں تر پے تے بدل فس پے۔ سبحان اللہ۔ کنے دن پھر میہ پیا؟ 8 دن میہ پیا، اوہی پھر اوتھے ہی کھڑا ہو گیا، کہندا ہلاکت الاموال ان حدمت البیوت، محبوبہ کوٹھے ڈگ دے پہنے، راہ خراب ہو چکے نے، بارشاں بڑیاں ہو گئیاں نے، میرے نبی نے اوتھے ہی دعا کر دیتی، اللہم حوالینا ولا علینا، گل مکدی مقامانا، نیک بندے جون دے دا وسیلہ بھی جائے دے، نیک عمل دا وسیلہ بھی جائے دے، یہ تینے بندے قابو آئے، ایک کہندا ہے اپنے اپنیاں نیکیاں پیش کرو، ایک کھڑا ہو گیا کہندا اللہ سونیا میرے مڈے ماں باپ، میری ماں بھی بڈھی، میرا بابا بھی بڈھا، اللہ سونیا میں زمیندارا کردا سی، باہروں دودھ چو کے لے آ کے تے پہلا اپنی ماں نو پلاندا سی، اپنے باپ نو پلاندا سی، پھر اپنے بیوی بچیاں نو پلاندا سی، یہ کہندا اللہ تینوں پتہ ہے ایک دن میں لیٹ ہو گیا، آن تک میری ماں بھی سو گئی، میرا بابا بھی سو گیا، اے نہ دودھ پین تو بغیر ہی سو گئے، آندا ہے میں دودھ دا کٹورا پھڑ کے ماں پیو دے سرانے کھڑا ہو گیا، میرے نکے نکے بچے میرے پیراں چ رو رہے نے، ابو دودھ تاں پلا دینا، ابو جی دودھ دے دیو، میں کہیا جب تک میری ماں تے پیو نہیں دودھ پیوے گا تسی نہیں پی سکتے۔ تمہیں کدی انج کیتا ہے تیری مجھ دا دودھ کدی تیری ماں نو بھی نصیب ہویا ہے، تیرے باپ نو نصیب ہویا، اور تیری بیوی دے 17 جوڑے ایک مہینے تیری ماں نو سالہ بعد بھی جوڑا نصیب نہیں۔ کدی غور کیتا ہی؟ کدی ماں نال پیار کر کے ویکھتے سائٹ؟ تو سفر تے گیا ہے، آیا تے بیوی نے مطالبے سامنے رکھ دیتے، پترا نے مطالبات دی بچھاڑ پا دیتی، ماں دیواراں نال لگ لگ کے ادھی رات ویلے اٹھ کے دعا پی کر دیے، اللہ میرا پتر گیا ہے خیری سلامتی ہے، ایک گھر آیا پتر مطالبے کر رہے نے، بیوی مطالبے کر رہی ہے، اے آندا امی تو بھی کوئی گل کر، آندی پتر مینوں ہور کسی چیز دی لوڑ ہی کوئی نہیں، تو خریت نال آ گیا ہے، اور ماں نال پیار کریا کر، ماں نال محبت کریا کر، یہ بندہ رب کے وسیلہ پا رہا ہے، آندا میری ماں تے باپ سو گئے، میں اپنے ماپیاں نو جگانا برداشت نہ کیتا، اللہ دن چڑھ گیا، پہلا دودھ میری ماں نے پیتا، میرے باپ نے پیتا، پھر میں اپنے بچوں نو پلایا، آسماناں والے منہ کر کے کہندا ہے اللہ سونے جے تے میرا عمل تینوں پسند ہے فافرجنا، اللہ جڑی مصیبت اسی قابو آئے ہاں سانو دے چ نجات دے دے، کائنات دے سردار نبی فرماندے نے تھوڑا جنہ پتھر پیچھے ہٹ گیا، تھوڑا جنہ پتھر پیچھے ہٹ گیا، پر اجے نکل نہیں سکتے سن، دوسرا بندہ کھڑا ہو گیا، کہندا ہے اللہ اے تینوں پتہ ہے اللہ سونے میں ایک مزدور رکھ لیا، ایک دیہڑی دار بندہ رکھ لیا، مزدوری طے کر لی، شاماں پی گئیاں، انہیں کم مکا دیتا، میں او دی مزدوری انہوں پیش کر دیتی، وہ کہن لگا میں کم بہتا کیتا ہے مزدوری تھوڑی ہے، میں آکھیا تیرے نال مکائی انی مزدوری ہے، یہ کہندا نہیں مینوں مزدوری زیادہ دے دے، میں آکھیا نہیں تیرے نال مزدوری مکی نہیں ہے، یہ کہندا ہے اللہ سونے اے مزدوری چھڈ کے چلا گیا، اللہ میں تیتھوں ڈر دیاں اے دا ٹوپا جمع دا جڑی مزدوری طے کیتی سی میں بیچ دیتا، او دی ایک بکری خرید لی، اس بکری چ میری نیت ویکھ کے میرے اللہ نے بھاگ لا دیتے، نیت صحیح ہوئے تے بھاگ لگدا جے، تے جے نیت چ کھوٹ ہوئے نا تے بھاگ نہیں لگدا،
یہ سیدھی جی مولانا خادم روم نے بڑی پیاری بات لکھی، پتا نہیں کہتے نے اوتھے کدی بھی رب نہیں رحم کردا، اوتھے کدی بھی رب نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے، ماں تی دی نیت چ فرق پہ جائے گھر دا نظام نہیں چلدا، پیو پتر دی نیت چ فرق پہ جائے دکان نہیں چلدی، سیریاں دی نیت چ فرق پہ جائے کاروبار نہیں چلدے، حکومت رعایا دی نیت چ فرق پہ جائے حکومتاں نہیں چلدیاں۔ مولانا کہندے نے اوتھے کدی بھی رب نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے، اوتھوں برکتاں رب اٹھا لیندا جتھے وچ پراوان جوٹ ہووے، چگا کدی او خیر نال وسیا نہیں جتھے وسدا نت دا سوٹ ہووے، اس واز وچ نفع نہیں کوئی ہوندا، گل گل اندر جتھے چوٹ ہووے۔ اے کہندا اللہ سونیا میں او ٹوپا جواں دا او دی مزدوری ویچ دتی، او دی بکری خرید لی، او دے پاگ لگ گئے، اور اجڑ بن گیا، میں کچھ بکریاں ویچ کے ایک چھیڑو بھی خرید لیا، ایک غلام خرید لیا، اجڑیاں بکریاں دا اجڑ بن گیا۔ اس بندے تے دن مندے آ گئے، وہ ایک دن میرے کو آیا، آ کے کہندا ہے اللہ دیا بندیاں فلاں فلاں وقت چ میں تیری مزدوری کیتی سی، میرا ٹوپا 2 ٹوپے جو مزدوری تیرے پاسے بندی سی، میں غصے چاہ کے چھوڑ کے چلا گیا، اج مینوں غریبیاں نے تنگ کر دیتا ہے، او مزدوری میری واپس دے دے۔ اے کہندا ہے اللہ سونیا میں تیتھوں ڈردیاں، اونوں کیا اج جنیاں بکریاں پھردیاں نے اے بھی تیریاں نے تے چھیڑو بھی تیرا ہی ہے۔ اللہ او کہندا میں ایک دکھی بندہ، مینوں مذاق کرنا ہے، دکھیاں نوں مذاق نہیں کری دے۔ آندا میں آکھیا مذاق مذوق کوئی نہیں، اے تیرے اس ٹوپے دی سب کچھ ہے، تیری مزدوری دی سب کچھ ہے۔ او بکریاں دا ایڑ لے گیا، نال غلام بھی لے گیا، دعاواں دیندا گیا، کہندا اللہ سونیا جے میری نیکی تینوں پسند ہے، جیڑی مصیبت دے منہ چ اسی آئے ہاں سانوں اے دے چوں نجات دے دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے پتھر تھلے اور ہو گیا، اللہ اکبر اللہ، پر اجے نکل نہیں سکدے سی، تیسرا بندہ کھڑا ہو گیا، اے کہندا ہے اللہ جی تینوں پتہ ہے میری ایک چاچے دی بیٹی، انہوں میں برائی دی دعوت دیتی، انہوں 60 روپے بھی دیتے، این برائی دے ویلے انہوں میں خدا دی یاد دلائی، اے میں نو کہن لگی اللہ کو ڈر جا، اللہ کو ڈر جا، اللہ سونے میں تیتھوں ڈر دیا، زنا کو بچ گیا، برائی کو بچ گیا، میں انہوں پیسے بھی معاف کر دیتے، اللہ جے میرا عمل پسند ہے ایس مصیبت چو کر دے۔ نبی علیہ السلام فرما دینے اللہ پاک نے پتھر دور کر دیتا، اے وچوں نکل گئے۔ اور دوستا گل کرن دا مطلب اے ماپیاں نال جے نیکیاں کرے گا اللہ دنیا آخر دیاں پریشانیاں دور کر دیں گے۔ تے جے ماپیاں نو ستایا ہی تے گل سن لے، کائنات دے سردار نبی فرماندے نے میں اپنی آنکھاں نال ویکھیا کچھ بندے مردے نے اگ لا کے ساڑے جاندے نے، اے پھر زندہ ہو جاندے نے، پھر اگ لا کے ساڑے جاندے نے، پھر زندہ ہو جاندے نے۔ میں آکھیا جبریل اے بندے کون نے جڑے سڑدے نے پھر زندہ ہو جاندے نے، پھر سڑدے نے پھر زندہ ہو جاندے نے؟ حضرت جبریل کہندے نے سونیا اے تواڈی امت دے او بندے نے جڑے ماپیاں نو تنگ کردے سن، ماپیاں نو ساڑی رکھدے سن، اے قیامت دے دن تک سڑدے ہی رہن گے۔ اور ماپیاں نو تنگ نہ کریا کر، میں تے صحیح حدیث پڑھیا ہے اہو جہ بندے بھی ہوئے نے جنہاں نو ماپیاں دی خوشبو بھی آ جاندی ہے۔ کہ تانوں بھی آندی، کئیاں نو آ جاندی ماپیاں دی خوشبو۔ حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام نو ملنی گئے، جا کے کنڈی کھڑکائی، بیٹے دی کروں آواز آئی، حضرت جی بابا جی اسماعیل کوئی نہیں۔ بابا جی فرماندے نے اسماعیل کتھے گئے نے؟ دل بڑا اداس ہے، نو بول کے کہن لگی بابا جی وہ باہر شکار نو گیا۔ آپ فرماندے نے پھر تہاڈا گزارا کیویں ہو رہا ہے؟ یہ کہندی ہے بس میرا ہی کم ہے، میں گزارا کیتی بیٹھی ہاں۔ اللہ دے پاک پیغمبر
پیغمبر حضرت ابراہیم فرماندے نے جدو اسماعیل آن فقری علیہ السلام میرے والوں سلام انہوں کہیں نالے کہیں فَلْيُغَيِّرْ أَطْبَاطَ بَابِكَ اپنے دروازے دی دلیز ونگی کیوں لا چھڑی سکھ انہوں کمی ہون میں آواں تے بدل چھڑے فَلْيُغَيِّرْ فتح الباری حافظ ابن حجر رحمت اللہ لکھ دیں فرمان دینے فَلْيُغَيِّرْ أَطْبَاطَ بَابِكَ انہوں کہہ دی کہ دروازے دی چگاٹھ ونگی کیوں لا چھڑی سکھ بابا جی دے چلے گئے اسماعیل علیہ السلام آئے نا اللہ جہاندہ ہے اپنے مکان دی گلی چپین تے باپ دی خوشبو آنی شروع ہو گئی تے پتہ کی کہندے نے آندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی کر آئے تے پوچھ دے دسو ہستی کوئی آئیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے پر اوندیے اس نو جس دے دل دی صفائی کہندے نے نی کون آیا سی خوشبوواں پیاں ہوندیاں نے کون آیا سی تے بیوی دے دسن دے انداز آندیے داڑھی ہے ناتی رنگی ابراہیم نام سی پیاروں تے شوقوں توانوں او کہندے سلام سی ونگی چگاٹ کوئی گل سمجھائیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے پر آندیے اس نو جس دے دل دی صفائیے حضرت اسماعیل فرماندے نے اس آن والے بابے نو روٹی پانی کھلایا سے کہ کوئی نہیں کہن دیے نہ روٹی پوچھیے نہ پانی پوچھے ہے حالات انہیں پوچھے نے میں دسے نے فرمایا کو پیغام دے گئے ان کہن دیے سلام کہہ گئے سن نالے کہن دے سی دروازے دی چگاٹ ونگی کیوں لائی سکھ بدل چڈن اسماعیل علیہ السلام کڈا لیگ پترے کڈا وفادار پترے اصل چ گل اے سی اللہ پاک نے حضرت اسماعیل علیہ السلام دے بارے چ اینا قرآن چ بیان کیتا ہے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے کافر ابے نو جدوں بلایا ہے جی کر کے بلایا ہے اللہ فرماندے نے میرے نبی ابراہیم جڑا تینوں پتر دیاں گا جے گردن تے چھری رکھیں گا تے تاویں ابا جی کہہ کے پکارے گا تو اپنے پیو دی خدمت کیتی ہے اپنے پیو دی فرمان برداری کیتی ہو تو اپنے باپ دی خدمت کیتی ہے تیرا بیٹا تیریاں خدمتاں کرے گا اللہ اکبر اللہ حضرت اسماعیل فرمان دے نے اوے جانی بدبختیں ہوتے ابو ہمارے سیکھ جنوں روٹی تو نہیں کھلائی جنوں پانی تو نہیں پلایا جانی بدبختیں ہوتے ابو ہمارے سی اگ وچ چھلانگ لا گئے رب دے پیارے سی میری گردن تے چھری او دے حکموں چلائیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے نتانانو گل میری سمجھ نہ آئیے اگے ذرا دھیان کریم اور نکاح کیتا رب دے پیارے نے سال کو پچھوں پھیرے بابا جی نے مارے نے آن کے ویکھے پت دے محل چبارے نے دتی آواز پتر تائیں اسماعیلا اسماعیلا پکاریا باپ پتر نو جویں چاہے بلا سکتا ہے باپ جو ہے نا ایک گل تو نقطے دی دس لیا اللہ تعالیٰ نے بابا جی آدم علیہ السلام نو پیدا کیتا نا تے بابا جی دی کنڈ تے قدرت دا ہاتھ پھیریا نا سارے روح سامنے کر دیتے اللہ نے بابا جی آدم علیہ السلام نو فرمایا آ تیری اولادی بچے نبی نے بچے ولی نے بچے نیک نے بچے برے نے بابا جی دیکھی جا رہے ہیں دیکھ دیاں حضرت داؤد علیہ السلام تے نظر پئی نا تے داؤد نبی سونے بڑے سن
نبی ہوندا ہی سونا ہے. انیاں کانیاں تے لنگیاں لولیاں نو رب نبی تا نہیں نہ بناندا. کئیاں نے انہوں نبی مان لیا جڑا 100 وار دیہڑی چ موتر کردا سی. جنہیں 100 وار موتر کرنا جہاں ہر ویلے دھیان اٹھوانی والے رہنا انہیں نبوت خاک کرنی. نبی رب انہوں بناندا جڑا جہانوں سونا بھی ہوئے تے سیانا بھی ہوئے. داؤد علیہ السلام بڑے سونے. یا اللہ کون ہے؟ اللہ آندے نے یہ بھی تیرا بیٹا ہے، یہ نام ہے داؤد علیہ السلام، اللہ دا نبی ہے، یہ میرا نبی ہے. بابا جی نے دیکھا نا نبی داؤد سونے بڑے نے تے کہندے نے یا اللہ یہ دی عمر کنی؟ اللہ کریم نے فرمایا اے میرے نبی داؤد یہ دی عمر 60 سال. یا اللہ سونا بڑا بنائی عمر تھوڑی دیتی ہوں. اللہ پاک فرماندے نے میں تے جنی عمر دینی سی دے چھڑی تو گل کر. حضرت آدم علیہ السلام کہندے نے اللہ جی میری عمر کنی ہے؟ اللہ کریم فرماندے نے تیری عمر 1000 سال. کنے سال ہے؟ 1000 سال. بابا جی دی عمر 1000 سال. کہنے لگے یا اللہ میری عمر چو نا 40 سال میرے اس پتر نو دے دیو. 40 سال. حدیث پاک سے لکھیا ہے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے تفسیر ابن کثیر دی اس آیت دی تفسیر چ بھی یہ روایت لیاندی ہے فَاكْتُبُوهُ صَغِيرًا أَوْ كَبِيرًا. چھوٹی گل ہوے وہ بھی لکھ لیا کرو، بڑی بات ہوے وہ بھی لکھ لیا. اللہ نے فرمایا فرشتیاں نو حکم دیتا آدم کو انگوٹھا لوا لو تحریر کروا لو متا کل نو ویر نہ جائے. بابا جی کو فرشتیاں اسٹامپ کروا لیا کہ متا کل نو ویر جائے. بابا جی دی 960 سال عمر پوری ہوئی نا. 960 سال انیاں بہاراں بابا جی نے ویکھ لیاں نا تے اسرائیل آ گیا یعنی کہ ملک الموت آ گیا. بابا جی تیار ہو جاؤ تے حضرت آدم علیہ السلام کہنے لگے اجے تے میری عمر 40 سال باقی. 960 سال گزاری بیٹھا آدھا اجے 40 سال رہی دیکھ تے اسرائیل اس کام نال ہی چکی لیا. کہندا ویکھو نا آ تحریر تہاڈی تساں اپنے پتر نو لکھ کے دتے نے 40 سال. بابا جی بے وقوف کہنے لگا ہے تو تحریر میری پر میں نہیں جانتا میں آپ کی عمر پوری کر کے جاؤں گا. ویر گئے بابا جی. ہوں مسئلہ ہے جی گل تمہیں میں سمجھانی. ہوں مسئلہ یہ کہ شاید کوئی چیز صدقہ کر دئیے تے پھر لئیے واپس. ایک چیز اللہ دے راج دے دیتی کسی نے پھر لو واپس. کائنات دے سردار نے فرمایا العائد فی صدقتہ کالکلب یعود فی قیہ. جڑا صدقہ کر کے دوبارہ واپس لیندا ہے نا ایویں جویں کتا کہہ کر کے دوبارہ کھاندا ہے. کیا ہے فتویٰ بابا جی تے لگے گا؟ ہرگز نہیں. اللہ دسنا چاہتے نے صدقہ کر کے واپس لین والا او دی مثال کتے ورگی ہے. پر سن لو نوجوانوں بڈھا باپ تے بڈھی ماں اپنے پتر نو چیز دے بھی دے او دا جی واپس کرن تے لین تے کرے او لے سکدا نو کدی گناہ نہیں ہوئے گا. اللہ نے ماپیاں نو حق ہی نہ دے چھڈیا. اللہ ماپیاں دی قدر دی توفیق عطا فرمائے. بابا جی سال کو بعد پھر آیا نا حضرت اسماعیل دے دروازے تے آئے آواز دیتی اسماعیلا اسماعیلا پکاریا آواز محبت کر پہنچی پیاریا او نہیں گے گھر حضرت گیش کاریا تسی رکھو تشریف آمن تائیں. سبحان اللہ. او بی بی بڑی چنگی سی حضرت ابراہیم علیہ السلام دی او نو بڑی چنگی سی. آ کے دروازہ کھٹکایا آواز دیتی اسماعیل اسماعیل. اگوں نو بول کے کہندی بابا جی اسماعیل تے کر کوئی نہیں. آپ فرماندے نے بیٹا دل بڑا اداس ہے کتھے گئے نے؟ اے بی بی بڑی چنگی آندی اے ایتھے کتے باہر ہی گئے نے. تسی بوو روٹی کھاؤ پانی پیو مینوں کپڑے لا دیو میں تواڈے کپڑے دھو دینی ہاں. حضرت آ سر میرے ولے کرو میں تواڈا سر بھی دھو دینی ہاں. کیوں جی نو جو بابے دی خدمت کرے تو دعاواں لینیاں نے نا. اے بابے دیاں خدمتاں کرن ڈئی ہے تے بابا خوش ہوئی جا رہا ہے تے پیار چاہ کے بابا جی ابراہیم نبی پوچھدے نے بیٹا تہاڈا گزارا کیویں ہو رہا ہے؟ اے بی بی کیویں جواب دیندی ہے؟ گل ذرا دھیان نال سن لو. اے کہندی ہے لوکی کھاون اناج اسی گوشت اڈام دے رب دے احسان گنتی وچ نہیں آمدے. پڑھ دے نمازاں سجدے شیس جکام
دے بڑا احسان ہے اللہ سائیں۔ حضرت ابراہیم فرماندے نے بی بی اسماعیل انہوں میرا سلام کہیں نالے کہیں دروازے دی چگاٹ ہلانی بھی نہیں، اے دلید ہلانی بھی نہیں۔ حضرت اسماعیل ہے دماغ صحیح سی، او نوجوانوں اپنا دماغ صحیح کر لو۔ حضرت اسماعیل ہے اپنے بازار دی اپنے مکان دی گلی چ پینا تے بابے دی پھر خوشبو آنی شروع ہو گئی تے کی کہندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی، کر آئے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ہے۔ گل مکدی مکاواں ویر، ایک بندے نے اپنی ماں نو موڈیاں تے چوک کے 7 حج کروائے۔ کنے حج؟ 7 حج۔ تو ایک دن دودھ لے دیں تے دوجے دن منہ تے ماری بیٹھا ہونا ہے۔ انہیں اپنی ماں نو موڈیاں تے چوکے تے 7 حج کروائے، 7واں حج کروا کے فارغ ہویا، انج کر کے پرا متاب چی لیٹے آئے، آسمانہ والے منہ کر کے کہندا ہے اللہ سونیا ویکھے آئی میں اپنی ماں نو 7 حج کروا دیتے نے، ہن تے میری ماں دا حق ادا ہو گیا ہوئے گا نا۔ اتوں آواز آندی ہے اجے تے تیری ماں نے تینوں جن لگیا، جڑا ٹھنڈا ہاکا پڑیا سی او دا بھی مول نہیں دے سکیا ہے۔ ایک بندہ اپنی ماں نو موڈیاں تے چوکے 6 گھنٹیاں دا سفر 3 دناں چ کردا ہے۔ تتیلے دا علاقہ ہے، گرم علاقہ ہے، ایڈا گرم علاقہ ہے بوٹی رکھ دیو تے کباب بن جاندی ہے۔ اے اپنی ماں نو موڈیاں تے چوکے کعبۃ اللہ دی زیارت کروا رہا ہے، آسماناں والے منہ کر کے کہندا ہے اللہ سونیا ہن تے میری ماں دا حق ادا ہو گیا ہوئے گا نا۔ آواز آندی ایک دن سردی بڑی سی، تو ماں دے بستر تے پیشاب کر دیتا، تیری ماں تے غریبیاں بڑیاں سن، تیری ماں تے غریبی بڑی سی اور کپڑا کوئی نہیں سی، تیری ماں آپ گلی جگہ تے ستی تینوں اپنے سینے تے لٹایا، اجے تے اس ایک رات دا بھی حق نہیں ادا کر سکیا ہے۔ دا احسان کون دے سکتا ہے؟ باپ دا احسان کون دے سکتا ہے؟ ماں دیاں خدمتاں دے بدلے کون دے سکتا ہے؟ ماں اللہ پاک نے ایسی چیز بنا چھڈیے، اس واسطے ویرا قرآن کہہ رہا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، جے ماپے دنیا تو تر جان جڑیاں نیک اولاداں نے اللہ پاک فرماندے نے اوے دعاواں کردیاں نے رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ کی دعا ہے اللہ ماں پیاں دی قدر دی توفیق عطا فرمائے۔ علماء کرام ماشاءاللہ کافی آ چکے نے، اس واسطے میں انہی لفظاں تے اجازت چاہنا۔ آخر دعوانا